یہ ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کھڑوں اپڈیٹ سنو۔ اسلامی تعاون تنظیم دے آزاد مستقل انسانی حقوق کمیشن سن بھارت دے غیر قانونی زیر قبضہ جموں کشمیر وچ بزرگ حریت قائد سید علی گیلانی دی تدفین دی رسومات اور جگہ دے انتخاب دے حق تھی بھارتی حکومت دے انکار، مقبوضہ علاقے وچ پابندیاں دے نفاذ اور بزرگ رہنما دی میت اہل خانہ تھی کھسن، جبری تدفین، اہل خانہ اور رشتہ داراں کو انہاں دی آخری رسومات دی ادائیگی دی اجازت نہ دینے دی سخت مذمت کی تھی ہے اور اس کو بدترین ظلم اور انسانی حقوق دی سنگین خلاف ورزی قرار دیتا ہے۔ سید علی گیلانی پوری زندگی کشمیری مسلماناں دی آزادی اور اقوام متحدہ دی سلامتی کونسل دی قرارداداں دے مطابق آپ کے خود ارادیت دے حصول دی پرامن جد و جہد کردے رہے۔ تنظیم سن کشمیریوں کو اپنے محبوب قائد کو خراج عقیدت پیش کرنے تھی روکنا واسطے قابض انتظامیہ دی طرفوں مواصلاتی ناکہ بندی، کرفیو اور بیجا پابندیاں دے نفاذ دی بھی مذمت کی تھی ہے۔ سید علی گیلانی دی ثابت قدمی، جرت اور غیر متزلزل عزم دی وجہ نال انہاں کو کئی واری نظر بند کیتا گیا اور حراستی مراکز بھی تشدد دا نشانہ بنایا گیا۔ پیرانہ سالی اور مختلف بیماریاں وچ مبتلا ہونے دے باوجود سب جیل قرار دیتے گئے اپنے کار وچ کافی عرصے تک نظر بندی انہاں دی وفات دی وجہ بنی۔ بھارتی استعماری حکومت دی طرفوں انہاں دی تدفین وچ مداخلت اور رکاوٹاں کھڑی کرنا بین الاقوامی قوانین دی بھی خلاف ورزی ہے۔ مقبوضہ علاقے بھی تعینات بھارتی فوجیاں سن لوکاں کو کرم وچ محصور رکھیا، لیکن کرفیو اور بھارتی فوج دی بڑی نفری دی تعیناتی دے باوجود کئی جگہ اتنے لوکاں سن گروپاں دی صورت وچ سید علی گیلانی دی غائبانہ نماز جنازہ ادا کی تھی۔ اس حوالے نال کل جماعتی حریت کانفرنس سن 5 روزہ احتجاجی کیلنڈر جاری کر دیتا ہے، جس وچ لوکاں تھی اپیل کی گئی ہے کہ وہ بزرگ حریت رہنما سید علی گیلانی دی دوران نظر بندی شہادت اور لوکاں کو شہید قائد دی نماز جنازہ میں شرکت تھی روکنا واسطے نریندر مودی دی فسطائی بھارتی حکومت دی طرفوں نافذ کی جان والی سخت پابندیاں دے خلاف 5 روز تک ہڑتال کرن۔ بھارت دی مودی حکومت دی مسلمانہ تھی نفرت ایک باری پھر واضح ہو گئی ہے۔ افغانستان وچ امن دے قیام دی دنیا پار وچ حمایت کی جا رہی ہے، لیکن بھارت بھی مودی حکومت کو افغانستان وچ امن دا قیام چنگا نہیں لگدا۔ اتنا ہی نہیں بلکہ افغانستان تھی بھارت جانا والے مسلمان افغان شہریوں کو انتہائی ذلت امیز سلوک کردے ہوئے واپس جول دیتا جلدا ہے۔ 20 اگست کو استنبول تھی دلی آن والی افغان خاتون رکن پارلیمنٹ رنگینہ کارگر کو سفارتی پاسپورٹ ہونے دے باوجود واپس کر دیتا گیا، حالانکہ اس پاسپورٹ اتنے ویزے دی ضرورت بھی نہیں ہوندی۔ میڈیا رپورٹس کے مطابق رنگینہ علاج دی غرض نال دلی آئی آسی۔ انہاں دا آخنا ہے کہ غیر مسلم افغانیوں کو بھارت اینے دی اجازت دیتی جا رہی ہے لیکن مسلمانوں کو نہیں، جبکہ پاکستان وچ اس حوالے نال کسی قسم دی کوئی پابندی نہیں ہے۔ بھارت پہ رہائش پذیر افغانیوں کو کسی قسم دے حقوق میسر نہیں۔ بھارت وچ کیتا جان والا سلوک انہاں واسطے چشم کشا ہونا چاہیے ہے جتھے وہ شوق دے نال جلنا چاہتے ہیں۔ حقیقت یہ ہے کہ انتہا پسند مودی حکومت بھارت پہ کسے مسلمان کو خوش آمدید آخنا واسطے تیار نہیں ہے، بلکہ انہاں دے خلاف ظالمانہ قوانین نافذ کیتے جا رہے ہیں۔ اپڈیٹ ختم ہویا۔